اولو خلے میں جانان دا مدینے دے خلے میں جانان دا مدینے دے لمی دا ہجر پخن جراری اری دکنا خلے میں جانان دا مدینے دے خلے میں جانان دا مدینے دے اولا میں دا ہجر پخن جراری اری دکنا خلے میں جانان دا مدینے دے کھلے میں جانان دا مدینی دے وے دا مدینی کھل جانان دی او بغیر دیدن میں عمر گران دی او دا مدینی کھل جانان دے بغیر دیدن میں عمر گران دے وے بغیر دیدن میں عمر گران دے چبا حسینو کی بادشاہ دا زمانے دی کنا کھلے میں جانان دا مدینے دے کھلے میں جانان دا مدینے دے اوڑا میں دا ہجر پخن جراری یاری دے کنا کھلے میں جانان دا مدینے دے کھلے میں جانان دا مدینے دے اوڑا میں عجم کی ناقرار دی دا محبوب منہ کی بیمار دے او دلمی عجم کی ناقرار دے دا محبوب منہ کی بیمار دے وے دا محبوب منہ کی بیمار دے او خفق بلکلی کی دیر جاتی اندازی دے کنا کھلے میں جانان دا مدینے دے کھلے میں جانان دا مدینے دے اولا میں دا ہجر پخن جراری یاری دے کنا کھلے میں جانان دا مدینے دے کھلے میں جانان دا مدینے دے یا زمان دا گل اسنو جمالا یا دنیا کی نلری مثالا جمالا دنیا کی نلری مثالا دنیا کی نلری مثالا تینا خائص کی کم گلاب را باغی چید کنا کھلے میں جانان دا مدینے دے کھلے میں جانان دا مدینے دے اولا میں دا ہجر پخن جاری یاری دے کنا کھلے میں جانان دا مدینے دے کھلے میں جانان دا مدینے دے وے با مرسلانو کی سردار دے اوچ دا غریب مدغم خوار دے او با مرسلانو کی سردار دے چیدا غریب مدغم خوار دے وے چیدا غریب مدغم خوار دے دا امت غم کڑے بہر یا بلازی دے کنا کھلے میں جانان دا مدینے دے کھلے میں جانان دا مدینے دے اولا میں دا ہجر پخن جراری یاری دے کنا کھلے میں جانان دا مدینے دے کھلے میں جانان دا مدینے دے اے عمرہ حیات لکھ مشغارا او یا مزل لکی دنو خارا او عمرا حیات لکا مشغارا یا مزل لکی دنو خارا یا مزل لکی دنو خارا او شیر میں لکلی دا پلانگوال پا اجازی دے کنا کھلے میں جانان دا مدینے دے کھلے میں جانان دا مدینے دے اوڑا میں دا ہجر پخن جراری یاری دے کنا کھلے میں جانان دا مدینے دے کھلے میں جانان دا مدینے دے